میں علامہ ڈاکٹر محمد اقبال ہوراں دی فارسی کتاب ارمغانِ حجاز دا ترجمہ پنجابی شعراں وچ تحفہ حجاز دا ناں دے نال کیتا سی، جیہڑا 1995 وچ میاں ظفر مقبول ہوراں نے چھاپیا۔ علامہ ڈاکٹر محمد اقبال فرماتے ہیں، خوش آن راہی کہ سامانِ نگیرد، دلِ او پندِ یاراں کم پذیرد، بہ آہِ سوزناکش سینہ بکشا، ز یک آہش غمِ صد سالہ میرد۔ میں ایہدا پنجابی ترجمہ انج کیتا اے۔ دھن اوہ پاندھی جیہڑا ناہیں کوئی سامان اٹھاندا، تے یاراں دی مت نوں اکا دل اتے نہیں لاندا۔ کھول دے اپنی ہک نوں اوہدے بلدے ہوکیاں اگے، 100 ورھیاں دا دکھ اوہدی اک ہوک چ مر کھپ جاندا۔ صاحب فرماتے ہیں، دلِ ما بے دلاں بردند و رفتند، مثالِ شعلہ افسردند و رفتند، بیا یک لحظہ با آماں درآمیز کہ خاصاں بادہا خوردند و رفتند۔ پنجابی ترجمہ انج اے۔ لے گئے دل بے دلے اساڈا، اکھ چرا کے ٹر گئے، بل کے شعلے وانگوں اپنا آپ بجھا کے ٹر گئے۔ آ دو گھڑیاں آماں نال ای کر لے سنگت گوڑھی، خاص تاں ٹھوٹھا پی کے اپنی گل مکا کے ٹر گئے۔ علامہ صاحب فرماتے ہیں، سخنہا رفت از بود و نبودم، من از خجلت لبِ خود کم گشودم۔ سجودِ زندہ مردہ می‌شناسی، عیارِ کارِ من گیر از سجودم، عیارِ کارِ من گیر از سجودم۔ پنجابی ترجمہ انج اے۔ میرے ہون نہ ہوون والی پیندی رہی کہانی، شرموں گونگی ہو کے رہ گئی میری جیبھ نمانی۔ زندہ لوکاں دے سجدے دی پرکھ پچھان اے تینوں، میرے سجدیوں میرے ہر اک کم دی قیمت پانی۔ علامہ فرماتے ہیں، دلِ من در کشادِ چون و چند است، نگاہش از مہ و پروین بلند است۔ بدہ ویرانۂ در دوزخ او را کہ این کافر بسی خلوت پسند است۔ پنجابی ترجمہ سنو۔ کھولدا رہندا اے دل میرا، کھولدا رہندا اے دل میرا، دم دم کونڈل میرے۔ چن ستاریاں نالوں وی اوہ تکدا بہت پریرے۔ دے ایہنوں کوئی دوزخ اندر سنجا سکھنا کھولا، اس کل خورے کافر نوں کی ٹھاہر ملے وچ ڈیرے۔